سونے دا نام سونا ہاتھ کھڑا کر کے کہنا ہے اے سونے دا نام سونا سونا سونے دا نام سونا سونا سونے دا نام سونا سونا سونے دا نام سونا ہر مرز دی دوا مدینے والا دکھیاں دا آسرا پڑی سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ذکر رسول کر دل اپنا شاد کر لئی مشکل پویج کوئی سونے نو یاد کر لئی ماشاءاللہ ہاتھ کھڑا کر کے کہنے ہیں اے نام نبی دا صدقہ صدقہ نام نبی دا صدقہ صدقہ نام نبی دا صدقہ کل جاندی ہر بھلا مدینے والا دکھیاں دا آسرا پڑی سوہنا مدینے والا دکھیاں دا آسرا بابا جی بندہ سرکار دے در تو پاویں ہزار بار ہو آئے خدا دی قسم آ کے پھر کہندا ہے لگیاں نے تانگا دل دل انگلینڈ یورپ کینیڈا امریکہ اور جڑے ملک چ تین واری چلا جائے چوتھی واری دل نہیں کردا سرکار دا در ایسا در ہے بندہ ہزار بار بھی ہو آئے آ کے پھر کہندا یار دعا کرو میں پھر چلا جاؤں سبحان اللہ کیویں کہندا ہے لگیاں نے تانگا دل نو دل نو لگیاں نے تانگا دل نو دل نو لگیاں نے تانگا دل دل نو لگیاں نے تانگا دل دل نو لگیاں نے تانگا دل نو سونا پھر بھلا مولا مدینے ہوئے جس ویلے موت آیا سونے سے عاشقاں دی ہر دم ایہو دعا سونا مدینے والا دکھیاں دا آسرا بڑی سونا مدینے والا بڑی سونا مدینے والا نام نبی دا رکھیا بڑیاں تو گلاں کرنا ہے تسی اذان تو پہلے بھی درود بعد وچ بھی درود نماز وچ بھی درود پھر دعا وچ بھی درود تینوں تکلیف کی ساڈا تے دل کردا ہے ہر لمحہ سونے دے درود پڑی جائیے کیوں کیونکہ نام نبی دا رکھیا اللہ نے خود خیال کیویں جے اذان وچ وی نہ لے تے نماز وچ وی نہ لے جے اذان وچ وی نہ لے تے نماز وچ وی نہ لے او تو من نہ من اسی کہنا ہے کہ رب اس تو جدا نہیں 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 رب اس تو جدا نہیں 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 رب اس تو جدا مدینے والا دکھیاں دا آسرا بڑی سونا مدینے والا کاری خادم بلال صاحب بھی وضو کر کے آگئے نے کاری صاحب سرکار دے قدمہ چھ کھڑے ہیں اے شیر یاد آندا ہے کہ احسان مصطفیٰ دے
ਦੱਸਾਂ ਕੀ ਗਿਣ ਕੇ ਤੈਨੂੰ ਬਸ ਸੋਹਣੇ ਦੇ ਦਰ ਤੋਂ ਮਿਲਿਆ ਇਹ ਮਿਲਿਆ ਇਹ ਜੋ ਵੀ ਮੈਨੂੰ ਤੇ ਫਿਰ ਕਿਉਂ ਨਾ ਕਹੀਏ ਦੋਨੋਂ ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ ਕਿ ਮੇਰੇ ਤੇ ਕਲਮ ਅਜਮਲ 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 آخری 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 کلام جڑے دو نے میرے بھائی احسان صاحب بھی تشریف لے آئے نے تے ٹائم بھی 20 منٹ سی تے کلام بھی دو ہوئے نے میری عادت بھی نہیں میرے سارے بھائی نے سنا خان پیار کر دینے اور محبت دا اظہار ہے کہ انہاں مائک چ نال مائک پھڑ کے پڑھنا شروع کر دیتا انہاں دی خاص محبت ہے انہاں دا پیار ہے اللہ تعالیٰ انہاں دی اس محبت نو قبول فرمائے ایک کلام جڑا میرا فیورٹ ہے وہ کاغذ تے لکھیا نہیں لیکن میرا فیورٹ ہے او دے میں دو تین اشعار پیش کراں گا ہاں